فقال رسول الله صلى الله عليه وآله وسلم الموت شيء لا بد منه صلوات اللهم صل على محمد وآل محمد دعا ہے پروردگار عالم ساڈا اس مقام تے چل کے آمنا اپنی مقدس بارگاہ ہے جس قبول و مقبول فرماوے. چونکہ آج احسان و ثواب دی مجلس ہے، ہمارے برادر مولانا جواد صاحب دے نانا جان دی اج رحلت ہوئی، انہاں دے احسان و ثواب واسطے اس مجلس کا انعقاد کیتا گیا. دعا ہے کہ اللہ رب العزت انہاں نوں کروڑ جنت نصیب فرماوے، انہاں دے درجات عالیہ نوں بلند فرماوے، اور پسماندگان میں بالخصوص برادر جواد نوں صبر جمیل عطا فرماوے. دعاؤں دی قبولیت واسطے مل کے صلوات. اللهم صل على محمد وآل محمد. کوئی لمبی چوڑی گفتگو نہیں، بس مختصر جے ٹائم دے اندر انشاءاللہ اپنے جڑے نکات نوٹ کر کے آیا انشاءاللہ ایز اے سبق سنائی دے ہویا جلدی دے نال تو مرخص لیسیں. ماشاءاللہ اللہ رب العزت قرآن مجید وچ ارشاد فرمائیں کل نفس ذائقۃ الموت، کہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے. ماشاءاللہ ہے نا سارن دا عقیدہ، ماشاءاللہ ہر نفس موت دا ذائقہ چکسی. اس دنیا تے جتنے بھی انسان جتنی بھی مخلوق آئیں انہوں نے واپس ونجنا ضرور ہے. بے شک بے شک. اسے حوالے دے نال موت دے حوالے دے نال رسول خدا ارشاد فرمائیں الموت شیء لا بد منہ، فرمایا موت برحق ہے، ہر کسے تے آونی ہے. جیڑا بھی انسان جیڑی بھی مخلوق اللہ نے خلق کیتی ہے اس تے موت ضرور آونی ہے. ماشاءاللہ ایک دفعہ رسول خدا ایک جگہ تے تشریف فرما ہے نکیل بھائی، ماشاءاللہ ماشاءاللہ. ایک شخص دوڑتا ہویا رسول خدا دی خدمت چایا، آ کے عرض کی تھی، فرمایا اتأذن لی ان اتمنى الموت، فرمایا کہ میں موت دی تمنا رکھنا، ماشاءاللہ میں اس دنیا تو ونجنا چاہنا، میں بارگاہ پروردگار وچ ونجنا چاہنا، میں موت دی تمنا رکھنا. فرمایا یا رسول اللہ مینوں کوئی وظیفہ بیان فرماؤ، ماشاءاللہ مینوں کوئی وظیفہ دیو، میں اس دنیا تو ونجنا چاہنا، میں مرنا چاہنا، میں اللہ دی بارگاہ وچ حاضر ہونا چاہنا. اللہ دے رسول نے اس موقع تے ایک جملہ فرمایا کہ الموت شیء لا بد منہ، کہ اس دنیا تے جیڑا بھی شخص آیا ہے موت برحق ہے، اس تے آمنی ضرور ہے. ماشاءاللہ. اور وقت اسے دزال دے وچ کچھ جملے بیان فرمائے، اس شخص نو اس دا وظیفہ دسیا. فرمایا وَسَفَرٌ طَوِيلٌ يَنبَغِي لِمَنْ أَرَادَهُ أَنْ يَرْفَعَ عَشْرَ هَدَايَا. ماشاءاللہ. اللہ دے رسول نے فرمایا کہ اگر تو موت دا ارادہ رکھنا ہے، اگر اس دنیا تو ونجنا چاہنا ہے تو 10 ہدیے دا اہتمام کر. ماشاءاللہ فرمایا کہ جس طرح ایک میں اپنے طرفوں مثال دے رہی ہیں چونکہ روزہ بھی ہے، اس کا بھی احساس ہے. فرمایا کہ جس طرح دنیا دوتے ساڑا دستور ہے کہ انسان اگر طول سفر تو یعنی طویل سفر تو اپنے گھر والے پاسے آندا ہے، ماشاءاللہ اپنے لوگاں واسطے، اپنے بھراواں واسطے، اپنے دوستان واسطے ہدیے لے کے آندا ہے، یا طولانی سفر دا قصد کر رہی ہے، ارادہ کر رہی ہے، اور اپنے سفر واسطے جس طرح ذات سفر لے کے نال ویندا ہے کہ مینوں سفر دے وچ کیڑی شے دی ضرورت ہو سی، مینوں کیڑی چیزاں درپیش ہو سن تے میں انہاں دا سب تو پہلے انتظام کر لواں تاکہ رستے دے وچ مینوں کوئی پریشانی دا سامنا نہ کرنا پوے. بے شک بے شک بے شک. تو اللہ دے رسول نے کیا جملہ فرمایا؟ فرمایا اگر مرنا چاہنا ہے، اگر اس دنیا تو ونجنا چاہنا ہے
تو 10 ہدیے دا اہتمام کر. شخص پریشان ہویا, فرمایا وہ کیسے ہدیے کیسی چیزاں میں اپنے نال لے کے ونجا جس دا مینوں اگا فائدہ ہو سی. اللہ دے رسول نے فرمایا سب تو پہلا ہدیہ ہدیۃ اسرائیل, حضرت اسرائیل علیہ السلام واسطے کچھ لے کے ونج. واہ جی واہ ماشاءاللہ. کوئی چیز لے کے ونج. دوسری چیز فرمایا وہ ہدیۃ و قبر. اس طرح 10 ہدیے فرمائے اگر انسان محنت کرے پڑھنا چاہے تو ایک اشرا اس تے بن سکتا ہے مجالس تے. پہلی چیز فرمایا ہدیۃ اسرائیل, حضرت اسرائیل علیہ السلام واسطے کوئی چیز لے کے بن. شخص پریشان ہویا, پوچھا یا رسول اللہ حضرت اسرائیل واسطے میں کیا لے کے ونجا, میں کیڑی چیز لے کے ونجا. فرمایا کہ تیری زندگی دی, تیری آخری زندگی دی ابتدا اس مرحلے تو ہو رہی ہے. توجہ ہے جناب دی, تیری اگلی زندگی دی ابتدا اور اس دنیاوی زندگی دا اختتام تیرا اس مرحلے تو ہو رہی ہے. اس واسطے انہاں واسطے کوئی چیز لے کے ون. فرمایا کیڑی شے لے کے ونجا. فرمایا پہلی چیز رضا الخصما. فرمایا کہ جڑے تیرے نال لوگ ناراض ہیں, اس کا اگر میں مفہومی ترجمہ کراں, فرمایا جڑے لوگ تیرے تے ناراض ہیں, اگر کوئی ناراض ہے تو انہاں نو راضی کر کے وانج. تیرے نال اگر کوئی ناراض ہے, اگر تو بدکاریاں کرے نہ, فرمایا انہاں تو بچ کے, اور جڑے لوگ تیرے نال ناراض ہیں یا تو انہاں نال ناراض ہیں, انہاں نال صلح کر کے انہاں نال راضی ہو کے اگا وانج. اے ہدیۃ اسرائیل, پہلا ہدیہ. ماشاءاللہ ماشاءاللہ. دوسرا ہدیہ فرمایا وقضاء الفوائد. فرمایا جڑے تیرے واجبات رہ سہ ہیں انہاں نو ادا کر کے اگا وانج. چونکہ اسا اگر اپنی دنیا دی مثال دے ویے, اگر ساڈے جو کہ اسا ایران وچ رہنے ہیں, جڑے لوگ زیارات تے آندے قافلہ سالار جلے انہوں نے ڈیل کر رہا ہوندے, میرے جملے سے توجہ کرے سو, قافلہ سالار جس ٹائم اپنے زائرین نو ڈیل کر رہا ہوندے, انہوں نے آکھ رہا ہوندے کہ تساں ایک لمبے سفر تے جا رہے ہو. وقت لوگ جڑے نویں پہلی دفعہ آندے وقت وہ پاسپورٹ تا دے دیں, وقت وہ سالار کنو آ کے پوچھ دیں کہ اے سالار صاحب رستے دے وچ کیڑی شے زیادہ ضرورت ہوندی ہے, اسا تاکہ انہاں چیزاں دا انتظام کریے. تا ایتھے بھی ایو حال ہے. یعنی اگر انسان جا رہی ہے, فرمایا دوسرا ہدیہ جیڑا ہے وہ اگر تیرے تے کوئی واجبات تیرے رہ سہن حج رہ گئی, تیرے تے واجب بھائی اگر نہیں ادا کر سکیا تو انہوں نے ادا کر کے اگا ونج. اگر برائیاں کرے نہ تو انہوں تو بچ کے اگا ونج. فرمایا اے ہدیۃ اسرائیل, اور ہدیۃ اسرائیل ہے. تیسری چیز فرمایا والشوق الی اللہ. فرمایا جلے انہاں چیزاں نو انجام دے لے سے وقت اللہ دے نال ملاقات دا شوق رکھ, وقت اگا ونجا دا شوق پیدا کر. اس تو بعد اگلی فرمایا وتمنا للموت, وقت موت دی تمنا کر, موت دی تمنا. فرمایا اگر انہاں چیزاں تو آمادہ ہیں, یہ چیزاں تیرے اندر موجود ہیں, وقت تمنا کر. اسا تا پتہ ہی کوئی نہیں ہوندا انسان نو, انسان دی صبح کس طرح ہو رہی, انسان دی شام کس طرح ہو رہی. اتنے اسا غافل ہو چکے ہیں, اسا بالکل تیاری بھی نہیں کر رہے. تو انسان جس طرح سفر تے ونجن تو پہلے آمادہ ہو ویندا ہے, اسی طرح ایک اگلے سفر تے, یعنی یہ موت یہ زندگی ایک ایسی زندگی ہے, یہ زندگی ایک پل تو عبور کرن دا نہ ہے. تو پل تے انسان اپنا گھر نہیں بنا لیندا بلکہ اس پل تو عبور کرے دا. تو اسا اگلے سفر دا انتظام, اگلے سفر دی ابتدا کر رہے ہیں. تو اسا اگا راونا کتھے, یعنی اس نے اگر مثال میں یا جڑی ظاہرین دی پہلے دیتی, تو وقت ظاہرین آج کل جو کہ آن لائن سسٹم ہے, لوگ گھروں نکلن تو پہلے ہوٹل بک کروا لیتے ہیں نا. یہ گھروں نکلن تو پہلے صلوات بھیجے محمد والے محمد ذات انسان گھروں نکلن تو پہلے ہوٹل دی بکنگ کروا لیندا ہے کہ میں جس طرح گھروں نکلا مینوں اگا کوئی پریشانی دا سامنا نہ کرنا پوے.
ہو سکتا ہے رش دی وجہ اتنی زیادہ ہوئے جس طرح نوروز دے دن چل رہے ہیں رش اتنا ہوئے ہوٹل نہ ملے آن لائن بکنگ کروا لیں دن تو اتھے بھی انجے ہے کہ اگلا سفر کوئی ایسا سفر نہیں کہ اتھے بندہ 4 دن راسی تا واپس آوے سی 8 دن راسی تا واپس آوے سی سال بعد واپس نہیں میرے بھائی اتھے ابدی زندگی دے وچ جا رہے ہو اور اپنی زندگی دی انتظام اپنی زندگی دا اس رہائش دا اس جگہ دا انتظام اپنی زندگی چ کر کے واجب ماشاءاللہ بے شک بے شک فرمایا وقت موت دی تمنا کر کے لئے ساری چیزیں تیرے اندر موجود ہو سن دوسرا ہدیہ اللہ دے رسول نے فرمایا کہ دوسرا ہدیہ کیڑا فرمایا قبر واسطے کچھ ہدیے لے کے ونج او قبر کے جس ٹائم انسان نو قبر دے وچ سلا دیتا ویسی اگر قبر دی ڈیفینیشن کرا قبر دی تعریف کرا قبر آخ دے کے سنوین قبر ایک ایسے مکان دا نہ ہے ایک ایسی جگہ دا نہ ہے کہ جیڑی بالکل تنگ ہو سی سامنے بھی دیوار ہو سی پچھو بھی دیوار ہو سی دائیں سائڈ بھی دیوار بائیں سائڈ بھی دیوار سر تے مڑن دے حساب تے مٹی ماشاءاللہ یعنی اس ٹائم انسان دا کوئی پشتان حال نہ ہو سی انسان جڑے اعمال دنیا تے انجام دیتے ہو سین انہا اعمال نو لے کے انسان قبر دے وچ جا رہی ہے فرمایا ہدیت و قبر واسطے کچھ ہدیے لے کے ون تو پوچھا اس شخص نے کہ اے اللہ دے رسول میں نے دسو کہ میں قبر ویسے کیسے ہدیے لے کے بن جا فرمایا ترک النمیمہ شاید عربی دا لفظ ہے اس طرح ہے یا میں پڑھا تو ہے فرمایا ترک النمیمہ فرمایا کہ غیبت نو ترک کر دیو اس دا مفہومی ترجمہ فرمایا غیبت نو ترک کر دیو جیڑیاں برائیاں تسا انجام دین دیو انہاں نو ترک کر دے قبر دا ہدیہ تیرے واسطے ہے ماشاءاللہ ماشاءاللہ دوسری چیز فرمایا واستبرعوا من البول فرمایا نجاسات دا خیال رکھ نجاسات دا خیال رکھ جڑے انسان نجاسات دا خیال نہیں رکھ دے پاکی دا خیال نہیں رکھ دے اپنے آپ نو پاکیزہ نہیں رکھ دے فرمایا اگر نجاسات دا خیال نہ رکھ سو تو فرمایا ایک جب لوگ نجاسات دا خیال نہیں رکھ دے فشار قبر دا سبب بڑھ لیں فرمایا اس ٹائم تین پریشانیاں ہو سن اگر تو نجاسات دا خیال رکھ سے تو تین اس قبر دے پریشانی دا سامنا نہ کرا ہو سی تریجی چیز فرمایا قراءت القرآن قرآن دی تلاوت کر ماہ مبارک رمضان آ رہی ہے فرمایا قراءت القرآن اللہ دی پاک کلام دی تلاوت کی کر ایک قبر واسطے ہدیہ ہے صلاۃ اللیل نماز شب دا پابند ہوئے نماز شب پڑھی کر فرمایا نماز شب پڑھ سے تاہے تیرے واسطے قبر دے وچ روشنی دا سبب بڑھ سے روشنی دا سبب بڑھ سی میرے بھائی اگر اے چاہندے ہو کہ قبر دے وچ ایسی روشنی ہوئے اندھیرا نہ ہوئے تاریکی نہ ہوئے فرمایا وقت نماز شب دا پابند ہوون نماز شب نو پابندی دے نال ادا کر اے تیرے واسطے قبر دے وچ روشنی دا سبب بڑھ سی ماشاءاللہ ماشاءاللہ بے شک بے شک روشنی دا سبب بڑھ سی فرمایا وسراج القبر صلاۃ اللیل قبر دے وچ روشنی نماز شب دی وجہ تو سی یعنی نماز شب تیرے واسطے قبر دے وچ روشنی تیرے واسطے بن گئی سی ماشاءاللہ ماشاءاللہ